اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ بِالْمَعْرُوفِ وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ. سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. آج دا درس قرآن جو کہ تبلیغی اور اصلاحی درس قرآن ہے، اور یہ درس قرآن ساڑھے چند بھائیاں دی شادی اور نکاح دے موقع تے منعقد کیتا گیا ہے. اللہ کولوں دعا ہے کہ اللہ جنہ بھائیاں دی اور جنہ بیٹیاں دی شادی اور نکاح ہویا ہے، اللہ انہاں دے اوپر اپنیاں رحمتاں اور برکتاں دا نزول فرما. انہاں دے گھراں دے اندر اور انہاں دیاں زندگیاں دے اندر اللہ اپنیاں رحمتاں اور برکتاں نازل فرمائے. حضرات، اسے مناسبت نل میرے ذمے جو عنوان لگایا گیا ہے اس دے تحت میں انشاءاللہ چند معروضات اور گزارشات پیش کرانگا. اللہ نے انسان دے ذمے انسان دے چند حقوق لگائے نے. رب نے ہر انسان دے ذمے اپنے بھی حق رکھے نے اور انسان دے ذمے بھی حق رکھے نے. جب تک بندہ اللہ دے حق ادا نہ کرے اس وقت تک بھی وہ بندہ دنیا اور آخرت دے اندر کامیاب اور کامران نہیں ہو سکتا. اور جدوں تک بندہ بندیاں دے حق ادا نہ کرے اس وقت تک بھی اللہ دے ہاں نجات اور کامیابی نہیں پا سکتا. یہ انسان واسطے ضروری ہے کہ جیڑے اللہ دے حق نے وہ بھی ادا کرے اور جیڑے بندیاں دے حق لگائے نے وہ حق بھی ادا کرے. اور قرآن مجید دے اندر میرے رب نے انہاں تمام حقوق دا تذکرہ فرمایا ہے. آؤ ذرا اللہ دا قرآن سنو تے سانو اس بات دا پتہ چلے کہ اللہ نے کر سکتا. آؤ ذرا سماعت فرماؤ. قرآن دا پہلا پارہ ہے تے میرا رب اس قرآن دے مقام تے اندر بنی اسرائیل دا تذکرہ فرما رہے نے، اور بنی اسرائیل دا تذکرہ کر دیاں
میرا رب حقوق اللہ بھی بیان کر رہے ہے اور حقوق العباد بھی بیان کر رہے ہے۔ آؤ ذرا قرآن کو پوچھئے اللہ کیڑے حق تو بیان کیتے نے۔ تو ایک اور گل دا بھی پتہ لگا کہ اے حقوق العباد دا مسئلہ صرف امت محمدیہ دے اندر نہیں، حقوق العباد دا مسئلہ صرف قرآن دے اندر نہیں، حقوق العباد دا مسئلہ صرف آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت دے اندر نہیں، بلکہ سابقہ کتاباں دے اندر، سابقہ شریعتاں دے اندر اور سابقہ انبیاء انہاں نے بھی اے حقوق العباد نو بیان فرمایا ہے، اور انہاں کتاباں دے اندر بھی اے حقوق العباد موجود نے۔ کیونکہ جیڑی میں قرآن دی آیت پڑھن لگا نا، یہ دے اندر رب نے سابقہ کتاباں دے اندر کیتے گئے عہد دا تذکرہ فرمایا ہے۔ سنو قرآن کی اعلان کر دے، مولا فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ معرضون۔ اے رب نے نا بنی اسرائیل دیاں گلاں قرآن وچ بیان فرمائیاں نے۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا اینا لوکانو او وعدے یاد دلاؤ جیڑے اساں اینا دیاں کتاباں دے اندر اینا دی انبیاء دے ذریعے نہ کونو لے سن۔ اللہ کیڑے وعدے کیڑے نبیاں اور کتاباں دے ذریعے اینا کونو لے سن؟ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، جس وقت اساں بنی اسرائیل کونو وعدہ لیا۔ اور اے بنی اسرائیل کون نے؟ بنی اسرائیل یہودیاں تے عیسائیاں نو آکھیا جاندا ہے۔ بنی اسرائیل یہود و نصارہ دا اے نام بنی اسرائیل ہے، انہاں نو بنی اسرائیل آکھیا جاندا ہے۔ اور یہودیاں تے جیڑی کتاب اتری ہے او کتاب تورات ہے، عیسائیاں تے جیڑی کتاب اتری ہے او کتاب انجیل ہے۔ اور رب نے تورات اور انجیل دے ذریعے یہودیاں کولوں بھی وعدہ لیا ہے، عیسائیاں کولوں بھی وعدہ لیا ہے۔ اللہ کیڑی گل دا وعدہ تو انہاں دوواں کولوں لیا ہے؟ فرمایا میں آکھیا لا تعبدون الا اللہ، اے دنیا جہان دیو یہودیو تے عیسائیو، اے بنی اسرائیلیو، حضرت یعقوب علیہ السلام دی آل اولاد والیو، میرے نال وعدہ کرو۔ اللہ کی وعدہ کریے؟ فرمایا لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کرو گے، رب تو علاوہ کسے دی پوجا نہیں کرو گے۔ اے تے رب دا حق ہو گیا نا کہ اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی، رب تو علاوہ کسے دی پوجا نہیں کرنی۔ فرمایا میرے نال وعدہ کرو میرا حق پورا کرو گے، میرے تو علاوہ کسے دی عبادت نہیں کرو گے، میرے تو علاوہ کسے دی پوجا نہیں کرو گے۔ اللہ اے تیرا حق ہے، اور ساڈے کولو کیڑا وعدہ لینا چاہنا ہے؟ فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، دوسرا وعدہ ہے میرے نال اے کرو کہ اپنے ماں پیو دے نال احسان کرو گے، اپنے والدین دے نال حسن سلوک کرو گے، اپنے والدین دے نال اچھے طریقے نال پیش آؤ گے۔ اللہ اور کیڑا وعدہ لینا ہی؟ فرمایا وَذِي الْقُرْبَى، جڑے قریبی تواڈے رشتہ دار نے نا، عزیز و اقارب نے، انہاں دے نال
بھی تسی حسن سلوک کرو گے اونا دے نال بھی احسان کرو گے والیتاما والمساکین جیڑے تواڈے گرد و نواح دے اندر تواڈے معاشرے دے اندر یتیم رہندے نے اونا یتیماں نال بھی حسن سلوک کرو گے جیڑے مسکین نے جیڑے کمان جوگے نہیں اپنا بال بچہ پالن جوگے نہیں اونا مسکینہ نال بھی تسی حسن سلوک کرو گے وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا اور جتنے بھی لوگ نے لوگاں نو اچھے طریقے نال ڈیل کرو گے لوگاں نال اچھی گفتگو کرو گے لوگاں نو قول حسنہ لوگاں نو اچھے انداز نال اونا نال پیش آؤ گے وَأَقِيمُوا الصَّلَاةَ اور نماز بھی ادا کرو گے وَآتُوا الزَّكَاةَ تے زکاتاں بھی ادا کرو گے اے سارے میرے نال وعدے کرو اور اینا بنی اسرائیلیہ کولو یہود و نصارہ کولو میرے رب نے اے وعدے لینے کہ تسی میرا بھی حق ادا کرو گے تسی بندیاں دا بھی حق ادا کرو گے تسی والدین دا بھی حق ادا کرو گے تسی یتیمہ مسکینہ دا بھی حق ادا کرو گے تسی قریبی رشتہ داریاں دا بھی حق ادا کرو گے اے رب نے وعدے لینے یہودیاں کولوں بھی رب نے وعدہ لیا ہے عیسائیاں کولوں بھی اللہ نے وعدہ لیا ہے اور صرف ایتھے ہی بس نہیں بلکہ اینا وعدیاں دا اینا گلاں دا حکم میرے رب نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بھی دے دیتا ہے آپ علیہ السلام دی امت نو بھی میرے رب نے اینا چیزاں دی آرڈر دے چھڑے ہے اے تے پہلا پارا سنیا جے نا ہن آؤ ذرا قرآن دا 5واں پارا سماعت فرما لو میرا رب اس مقام تے میرے تے تواڈے پیغمبر علیہ السلام دے منن والے یعنی اسی تے تسی امت محمدیہ نو اللہ اس بات دا آرڈر دے رہے نے سنیا جے آرڈر خدا بندی رب دا حکم آ رہی ہے میرے تواڈے لئی رب دا حکم آ گیا ہے اللہ فرماندے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا ایتے میرے رب نے مینو تو انو امت محمدیہ نو آرڈر دے دیتا ہے اللہ فرماندے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اے میرے پیغمبر محمد الرسول اللہ گاج کے کہو صلی اللہ جیڑا میرے نبی دا نام سن کے درود نہیں پڑھدا لانتی بھی ہے بخیل بھی ہے محمد صلی اللہ علیہ وسلم اس واسطے میں نے دوبارہ کہنا نہ پوے تو ساتھ درود پڑھنے گج وج کے محبت نل پڑھنے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینا اپنے امتیاں نو کیا نو حکم دے دیو میرا آرڈر انہاں نو سنا دیو اللہ کی آرڈر ہے تیرا فرمایا میں انا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا پہلا آرڈر ہے وے اللہ ایک دی عبادت کرے آجے رب نل کسے نو شریک نہ نہ دے آجے اللہ کلے دے گھر دا طواف کرے آجے رب تو علاوہ کسے ہور دیاں قبراں تے ہور دے مزاراں دے طواف نہ کرے آجے وَاعْبُدُوا اللَّهَ دعاواں صرف اللہ کولو منگے آجے رب تو علاوہ کسے کولو ہاتھ چوک کے دعاواں نہ کرے آجے چولیاں پھیلا کے دعاواں نہ منگے آجے صرف اللہ کولو دعاواں کرے آجے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا
اللہ تو علاوہ اگر کسے کو دعا منگو گے، رب تو علاوہ کسے دے کردہ طواف کرو گے، اللہ تو علاوہ کسے دے نام دی نظر نیاز دیو گے، رب تو علاوہ کسے دے سامنے متھا ٹیکو گے، اللہ تو علاوہ کسے دے سامنے سجدہ کرو گے، رب تو علاوہ کسے دے جناب تسی مشکل وقت جے پکارو گے، شرک ہو جائے گا۔ اور اللہ دا حکم ہے وے وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، عبادت صرف اللہ دی کرے آجے، اللہ تو علاوہ کسے نو او دے نال شریک نہ بنایا جے۔ اے حق کدہ بولو، سارے بولو کدہ حق ہے، کدے ذمے، مخلوق دے ذمے، اور ساریاں مخلوقات اے حق پورا کر رہی ہیں سوائے انسان تو۔ کیوں جی جانوراں کدی غیر اللہ دے سامنے متھا ٹیکے ہے؟ جانوراں کدی رب تو علاوہ کسی اور نو آواز ماری؟ ایک ساڈا پنجابی دا شاعر ہے، وہ توحید دی گل سمجھاندا ہے، آندا جد کتا فریاد فغاں کرے، جی آج پنڈاں دے لوگ ہو تے کتے دے تسی روندے ویندے ہی ہوو گے پنڈاں دے اندر، کیوں جی جدو کتا روندا ہے تے منہ کتل چکدا ہے، سارے بولو۔ ہن گل کرن والے نے کمال کر چھڑی ہے، آندا جد کتا فریاد فغاں کرے، چک منہ طرف آسمان کرے، اور جدوں کتا فریاد فغاں کرے، چک منہ طرف آسمان کرے، او نہ چاچڑ بغداداں وال دھیان کرے، پڑھو لا الہ۔ اور کتا روندہ تے آسمان والمو کر کے، اگر اونٹ بلک دے آسمان والمو کر کے، مجھاں گاواں اگر روندیاں نے تے آسمان والے او تے رب تے سامنے روندیاں نے، اور سارے جانور سارے حیوانات پکار دینے، عرش والے رب نو پکار دینے۔ او انسانہ تینوں مار وگ گئی ہے کہ انہوں مشکل آ جائے تو کدی تو چاچڑ وال نسنے، کدی بغداد نسنے، کدی علی حجویر نسنے، کدی سلطان باؤ نسنے، کدی شدول شاہ نسنے، کدی کشمیر نسنے، کدی باغ پتن نسنے، کدی گجرات نسنے، اور ساریاں مخلوقات کلے رب نو پکار دیاں نے۔ ایک تیرا دماغ ایسا خراب ہو گیا ہے کہ تینوں مشکل آ جائے تو اللہ دی مخلوق وال نسنے۔ رب دا حق ہے وے اللہ کلے دی عبادت کی تھی جائے، تے جدو کوئی اللہ کلے دی عبادت کر دے نا، تے میرے دے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، جدو کوئی بندہ رب دا حق ادا کر دے، جدو کوئی بندہ اللہ دا حق پورا کر دے، رب تو علاوہ کسی دی عبادت نہیں کردا، تے میرا رب فرماندا او میرے بندیا تو میرا حق پورا کیتا ہے، میں تیرا حق پورا کراں گا۔ اللہ میرا حق کی پورا کریں گا؟ فرمایا تم میرے نال شرک نہ کری، میں تینوں بخش کے جنت دا داخلہ عطا فرما دیواں گا۔ تو میرا حق پورا کر، میں تیرا حق پورا کراں گا۔ تو میرے علاوہ کسے دے سامنے متھا نہ ٹیکی، تو میرے علاوہ کسے اور دی عبادت نہ کری، تے میں تینوں جنت دا داخلہ نصیب فرما دیواں گا، میں تیرے گناہاں تے معافی دا قلم پھیر دیواں گا۔ اے اللہ دا حق ہے جیڑا میرے تواڈے ذمے اونے لگایا ہے، تے اگلے حق بندیاں دے نے، او کیڑے نے؟ اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اللہ نے اپنا بھی حق بیان فرمایا ہے، نال ہی اپنے بندیاں دے بھی حق بیان کر دیتے نے۔ دعا دے حق بیان کر کے رب نے دسیا ہے وے نجات اور کامیابی اس کام بیچے اللہ دا بھی حق ادا کر، انسانہ دا بھی حق ادا کر۔ جب تک اللہ دا اور او دے بندیاں دا حق نہیں ادا کریں گا تیری کامیابی اور کامرانی نہیں ہوئے گی۔ اللہ تیرا حق تے وے، تیرے تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی، ربا بندیاں دا حق کی ہے؟ لو ہن ذرا بندیاں دا حق بھی سن لو۔ اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى
والجار ذی القربى والجار الجنبی والصاحب بالجنب وابن السبیل وما ملکت ایمانکم ان اللہ بالوالدین احسانا، والدین دا بھی حق ادا کر۔ اللہ کیویں کر کے ادا کرنا ہے؟ فرمایا والدین نال احسان کریا کر، والدین نال اس نے سلوک کریا کر، والدین دے نال جناب محبت پیار نال پیش آیا کر، والدین اگے کوریاں پا کے اکھاں کھول کے نہ ویکھیا کر، والدین دے سامنے متھے تے وٹ پا کے نہ آیا کر، والدین دے سامنے غصے دا اظہار نہ کریا کر، والدین دے نال لڑائیاں تے جھگڑے نہ کریا کر، والدین نو گالیاں نہ کڈیا کر، والدین نو مندا نہ بولیا کر، والدین نال بدتمیزیاں نہ کریا کر، والدین دیاں حکماں دیاں خلاف ورزیاں نہ کریا کر، وبالوالدین احسانا، او والدین نال احسان کریا کر، ماں پیو نال احسان کریا کر۔ میں چاہنا کہ اس گل تے میں تھوڑی روشنی پا دیاں۔ رب نے قرآن دی اندر جتھے جتھے ماں پیو دا تذکرہ کیتا ہے اوتھے اوتھے رب نے لفظ احسان استعمال کیتا ہے۔ پتا جے کیوں استعمال کیتا ہے؟ آؤ ذرا قرآن اس طالب علم کو لو سمجھ لو۔ ایک لفظ احسان تے ایک لفظ عدل۔ عدل دا معنی ہوندا ہے برابری۔ عدل دا معنی کی ہوندا ہے؟ برابری۔ جویں دا کوئی کیرے نال پیش آئے اوویں دا تو او دے نال پیش آ۔ ایک ہے لفظ احسان۔ احسان دا معنی ہے وے کہ تیرے نال کوئی مندہ کرے تو او دے نال چنگا کر۔ بولو، تیرے نال کوئی مندہ کرے تو او دے نال چنگا کر، تیرے نال کوئی غصہ کرے تو او دے نال پیار کر، تیرے نال کوئی نفرت کرے تو او دے نال محبت کر، کوئی تیرے رشتہ توڑے تو رشتہ جوڑ کے وکھا، کوئی تیرے تو دور ہوئے تو سینے نہ لگا، کوئی تینو گالاں کڈے تو مسکرا کے او دی گالیاں دا جواب دے۔ انہوں آندے نے احسان۔ انہوں کی آندے نے؟ اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی والا کی کیتا ہے؟ احسان ہی تے کیتا ہے۔ لوکاں پتھر مارے، میرے نبی نے دعاواں کیتیاں، لوکاں ہجرتاں تے مجبور کیتا، کروں بوئوں کروں باروں جناب فارغ کر کے پنڈوں شہروں کٹ دیتا۔ میرے پیغمبر نے سینہ فراخ رکھیا، لوکاں نفرتاں کیتیاں، میرے نبی نے محبتاں کیتیاں، لوکاں گالاں کڈیاں، میرے نبی نے ہدایت دیاں دعاواں کیتیاں، اور میرے نبی نے ساری عمر نہیں کیتا ہے نا۔ تے رب ہن کوئی کی آمدہ سانو؟ اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اے انسان اپنے والدین نال احسان کر۔ اللہ تو احسان دا لفظ بول کے کی سمجھانا چاہنا ہے؟ فرمایا میں تینوں دسنا اے چاہنا، تیرے والدین قتل فی کرن، تیرے والدین تینوں مارن، تیرے والدین تیرے کولو سارا کچھ کھولن، تیرے والدین تیرے نال پورے طریقے نال پیش آن، پر تینوں میرا آرڈر ہے وے وَبِالْوَالِدَيْنِ احسانا، والدین جو مرضی کرن تیرے لئی حکم ہے وے کہ تو والدین نال احسان ہی کرنا ہے۔ تو انہاں دی گالی دا جواب گالی نال نہیں دینا، تو انہاں دی نفرت دا جواب نفرت نال نہیں دینا، تو انہاں دے غصے دا جواب غصے نال نہیں دینا۔ اے حکم کد ہے؟ اچھی بولو کد ہے؟ تے جیڑا ماں پیو نو کچہریاں چلے جا کھڑا کرے، جیڑا ماں پیو نو تھانیاں طریق دا پھرے، جیڑا ماں پیو نو پریاں جو جھوٹیاں کردا پھرے، جیڑا ماں پیو نو تکے مار کے کروں کٹدا پھرے، جیڑا ماں پیو تے ظلم زیادتیاں کردا پھرے، ہائے ہائے ہائے، ذرا سوچو ہاں اے رب دا کڈا وڈا نافرمان ہے۔ اللہ بار بار کہہ رہے ہیں وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اور ایدیاں تشریحاں میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ اچھی آکو اچھی صلی اللہ علیہ وسلم نے فرما دیتیاں نے۔ ایک صحابی آیا آ کے اندر سونیا تسی آندے
حسن سلوک کرو، والدین نال احسان کرو۔ اللہ دے نبی اے دسو ہاں اگر ماں پیو ظلم کرن تے پھر سانو کی کرنا چاہیے؟ اگر ماں پیو زیادتیاں کرن پھر سانو کی کرنا چاہیے؟ تے میرے پیغمبر نے 3 واری جواب دیتا ہے۔ آپ فرماندے نے وَإِن یہی ہے تو ماں پیو دے سامنے متھے تے وٹ بھی نہیں پانا، تیرے واسطے آرڈر ہے ہی ہے تو انہاں دی اطاعت اور فرما برداری کر دیا رہنا۔ ماں پیو مشرک ہون، ماں پیو کافر ہون، ماں پیو شرابی ہون، ماں پیو زانی ہون، ماں پیو بدکار ہون، ماں پیو چور ہون، ماں پیو ڈاکو، تینوں اس گل دی اجازت نہیں۔ تو اکھ نیویں رکھنی ہے، تو ظلم دا جواب ظلم نال نہیں دینا۔ اللہ اللہ ماں پیو دا اینا حق رکھیا ہی فرمایا ہاں اللہ اور کنہ دا حق ہے فرمایا وَبِذِلْ قُرْبَا، اور ماں پیو تو بعد قریبی رشتہ داران دا بھی حق ہے۔ کنہ دا حق ہے؟ سارے بولو ہمارا ماں پیو جمع پرا ہو گئے، ماں پیو جمیاں پہنا ہو گئیاں، پھر اونا پراواں دیاں اولاداں ہو گئیاں، اونا پہنا دیاں گوں اولاداں ہو گئیاں، پنیوے پنیویاں ہو گئے، پتریے پتریاں ہو گئے۔ تے ایتھے کیے ایتھے چاچے بھی شریکا، پتریے بھی شریکا، ایتھے اساں شریکے بڑے نے، اور جنہاں نال رب حسن سلوک کرم دا آرڈر دیندے انہاں نو تو شریکا بنا کے اپنے سامنے مد مقابل کھڑا کر لیا۔ معاف کرنا او دی اگر مرضی ہوئی تے ہو سکتا ہے وہ معاف کر چھڑے، وہ اپنے حق بندہ محتاج نہیں، اپنے حق معاف کرن دے اندر کسے کو سوال کرن دا محتاج نہیں، وہ چاہے تے اپنے حق معاف کر دے وے۔ پر جڑے بندیاں دے حق مارے ہون گے، جڑے پراواں دے حق مارے ہون گے، جڑے بہناں دے حق مارے ہون گے، اتنی دیر تک معاف نہیں کرے گا جب تک حق والا معاف نہیں کر دے وے گا۔ جب تک حق والا معاف نہیں کرے گا رب معاف نہیں۔ بڑی مشہور روایت ہے، جنازے پڑھتے رہندے ہو نا، اور بھائی اے دا لین دین اگر کسے دے نال ہووے تے اے دی اولاد جنت وچ انہیں ماری چھال تے ٹور پیا ہوتل نو جتل میدان جنگ ہے۔ تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے وہ اس بندے نو واپس بلاؤ، اے بندہ واپس آ جائے۔ جب تک اے بندہ معاف نہیں کرے گا تب تک عرش والا رب معاف نہیں کرے گا۔ اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا حدیث سے چاہندہ ہے اے میت اپنے قرض دی وجہ تو لٹکی رہندی ہے، جب تک اے دا قرض ادا نہ ہوئے تب تک اے دا معاملہ بہتر نہیں ہوندا، اے دی خلاصی نہیں ہوندی، اے دا چھٹکارا نہیں ہوندا۔ وہ میں بطور دلیل دے روایت پیش کیتی ہے کہ اللہ اپنا حق مرضی ہو دی ہوئے چاہے معاف کرنا وہ معاف کر چھڑے، انہوں پوچھن والا کوئی نہیں، انہیں کسے کو پوچھ کے معاف نہیں کرنا۔ پر بندیاں دا حق رب نے اونی دیر تک معاف نہیں کرنا جب تک حق والا معاف نہ کر دے بے۔ تے ایتھے اسی شریکہ برادری بنا کے تے حق ماری ہونے ہاں، لوکاں دیاں زمیناں دے قبضے کری ہونے ہاں، لوکاں دے قلعیاں دے قلعے ہڑپ کری ہونے ہاں، اپنے پتریاں یتیم پنیویاں دیاں زمیناں کھائی ہونے ہاں، پٹواریاں نو نال ملا کے رشوتاں دے دے کے اسی جناب مرلیاں دے مرلے قلعیاں دے قلعے کھائی ہونے ہاں، اور کل قیامت نو کنیاں بدا جا کے جواب دیں گا۔ میرے تے تہاڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بالشت، ایک بالشت دا پتہ جے کی معنی ایک گیٹھ، ایک گیٹھ اگر کسی دی زمین تے کوئی نجائز قبضہ کر دے تے پتہ جے زمینہ کنیاں نے 7 زمینہ کنیاں نے اچھی بولو ہاں والا تے اسمان بھی کنے نے 7 اسمانہ دا تے سارے نو پتا زمینہ دا سارے نو نہیں پتا۔ اور قرآن چ لکھے ہے وَالْأَرْضُ مِثْلَهُنَّ کہ جمیں آسمان 7 نے ایمیں زمینہ بھی
7 نے سورۃ طلاق وچ لکھی 28 پارے دے اندر. اس نبی پاک ہن حدیث وچ وضاحت ہو جاندی ہے. آپ فرماندے نے ایک گٹھ جیڑا کسے دی زمین تے ناجائز قبضہ کردا ہے اللہ قیامت نو 7 زمیناں اونیاں کڈ کے تے پرو کے اے دے گل پا چھڑے گا. اچھا ایک اٹ لے کے تے رسی نال بن کے نہ سویرے تے تساں گل وچ پا کے ویکھنا ہے کہ ایک اٹ میں کنی دیر چک سکنا گل وچ پا کے. کیوں جی حضرت اے بابا جی تواڈے کول نے بے شک انہاں نوں نگران بٹھا لیا جی. ایک اٹ کنے کلو دی ہوندی ہے؟ 2 کلو دی 2.5 کلو چلو 2 کلو لا لو. اونوں تساں رسی بن کے گل وچ پا لینا تے کڑی سامنے رکھ لینی ہے تے ویکھنا ہے کہ اے 2 کلو دی اٹ میں کنی دیر چکی رکھنا گل وچ. تے پھر ذرا سوچیں جدوں اے 7 زمیناں مرلیاں دے مرلے تے کلیاں دے کلے کڈ کے رب نے پرو کے تیرے گل پا چھڑنے نے پھر کنی کو دیر تو چک سکے گا. حضرات رب نے آکے وابی ذل قربا او قریبی رشتہ داراں نال احسان کرو. تو قریبی رشتہ داراں دے حق مارنے ظلم کرنے زیادتیاں کرنے. حقوق العباد دا تینوں پتہ ہی کوئی نہیں. اچھا کئیاں نے حقوق العباد پتہ کی سمجھ لیا او جی میں روٹی کھوانا یتیماں نوں او جی میں ویکھو جی میں لنگر کھولیا ہے میں روٹیاں کھوا رہا او ویکھو جی میں یتیماں دا ماہانہ خرچ لایا ہے میں یتیماں نوں پیسے دے رہا او جی ویکھو میں کپڑے فلانیاں نوں دے رہا. او ایک پاسے یتیماں نوں تو روٹیاں کھوانا ہے ایک پاسے یتیماں نوں پیسے دینا ہے ایک پاسے یتیماں نوں کپڑے لے کے دینا ہے ایک پاسے لنگر خانے کھول کے لنگر کھوانا ہے تے دوجے پاسے سکے بھراواں دے حق مارنا ہے دوجے پاسے سکیاں بہناں دیاں جائیداداں ہڑپ کر جانا ہے دوجے پاسے اے اپنے یتیم بہناں دیاں وراثتاں کھا جانا ہے یتیم ماڑے بھراواں دیاں وراثتاں کھا جانا ہے دوجے پاسے تو ظلم کر کے لوکاں دیاں پہلیاں تے قبضے کر لینا ہے. اور تو کیڑے حق ادا کر رہا ہے حقوق العباد دے؟ تو سمجھیا میں سارا پنڈ قبضہ کر کے کھا جاں تے یتیماں نوں میں مہینے بعد روپیہ 500 دے چھڑا کرا تے میری نجات ہو جائے گی؟ رب نال فراڈی لانا ہے رب نو دھوکا دین دی کوشش کرنا ہے. آ جڑے بہناں دے حق کھا رہے ہیں جڑا پیو تیرا مردیاں چھڑ گیا تے آنے نی بہنے یا وراثت دا حصہ لے لے یا پرا دا گھر رکھ لے. حضرت جی یا پیو دی جائیداد وچوں حصہ لے لے یا پرا دا گھر رکھ لے. او بیچاری آندی ہے میرے پرا دا گھر سلامت رہے میرا پیکا رہے سلامت میں آندی جاندی رہاں میں نہیں لیندی میں بھکھاں برداشت کر لانگی پر میرا پیکا قائم رہنا چاہیے کیونکہ جیڑی بی بی دا پیکا نہ رہے اس بی بی دا پوچھن والا ہی کوئی نہیں ہوندا. آندے نے او دا گل بات ہی کوئی نہیں ہوندی جیدے پیچھے سائیں ہون او دی گل بات ہوندی ہے. وہ آندی ہے میرا پیکا قائم رہے میں نہیں لیندی بھراوا. تو سنگی نو دے کے بہناں کولو حق معاف کرانا ہے تے تو کیڑے حق ادا کر رہا ہے؟ قیامت والے دن اے جواب نہیں ہو دینا. تے مگر وہ آنا ہے او جی میری بہن نے مینوں معاف کر چھڑیا ہے. اے بہناں ہی معاف کرنا ہے بھرا نہیں معاف کر سکتے. بھراواں نوں موت پیندی ہے معاف کر دیا. بہناں کولو جو معاف کرانا ہے کدی یہ بھی آکھی آئی لے بہنے 50 لاکھ روپیہ تیرے لو مینوں آندا ہے تے چل میں تینوں معاف کیتا. 10 لاکھ روپیہ چل بہنے میں تینوں بھرا نہیں کری سنیا جے بھرا نے بھی بہن نوں معاف کر چھڑیا ہوئے حق ہمیشہ کدے کول معاف کرا دیا بہناں کولے. او ظالم او بہناں دے حق کھان والے رب نو کی جواب دیو گے؟ تیاں نے معاف کرا لیا رب بھی جاندہ تے بہن بھی جان دی ہے سنگی نو دے کے معاف کرائے. وابذل قربا حقوق العباد
رب آندا قریبے رشتہ داریاں دا بھی احسان کرو، انہاں دا بھی حق ادا کرو۔ اللہ اور کنہ دا حق ادا کریے؟ فرمایا والیتاما، یتیمہ دا بھی حق ادا کرو، والمساکین، مسکینہ دا بھی حق ادا کرو، والجار ذی القربا، اور قریبی جڑے پڑوسی نے انہاں دا بھی حق ادا کرو، والجار الجنوبی، جڑے نال دے گھر والے پڑوسی نے انہاں دا بھی حق ادا کرو، وصاحب بالجنب وابن سبیل، تیرے نال بیٹھن والے سارے ایک دوجے دے صاحب بالجنب نے، جڑے تیرے نال بیٹھے نے انہاں نال بھی احسان کر، انہاں نال بھی اس نے سلوک کر، جڑے مسافر نے مسافراں نال بھی اس نے سلوک کر۔ اللہ فرماندے نے ایتھے ہی بس نہیں، اللہ اور کدا کدا حق ادا کرنا ہے۔ فرمایا وما ملکت ایمانکم، اور جڑے تیرے غلام تے لونڈیاں نے، تیرے زر خرید غلام تے لونڈیاں نے، انہاں غلاماں تے لونڈیاں دا بھی حق ادا کرنا ہی، انہاں غلاماں تے لونڈیاں نال بھی احسان کرنا ہی، انہاں غلاماں تے لونڈیاں نال بھی حسن سلوک کرنا ہی۔ ان اللہ لا يحب من کان مختالا فخورا، آکڑی نہ، فخر نہ کری، غرور نہ کری، تکبر نہ کری، کیونکہ عرش والا رب فخر کرنے والے نال محبت نہیں کردا، انہاں نال پیار نہیں کردا۔ حضرات رب نے اس آیت آخر تے کیا کہ اپنے غلاماں تے لونڈیاں نال بھی کی کرنے حسن، سارے بولو حسن، غلام تے لونڈیاں زر خرید ہوندے نے، غلام تے لونڈیاں زر خرید، او خریدے ہوندے نے۔ اللہ فرماندے نے انہاں نال بھی اس نے سلوک کرنا ہے۔ اور جیڑا اسلام، جیڑا قرآن، جیڑا رحمان، جیڑا مصطفیٰ غلاماں تے لونڈیاں نال اس نے سلوک دا حکم دے رہے ہے، او دے نزدیک دیگر انسانہ دا کنہ کو حق ہوئے گا۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن فرماندے نے، او میرے ساتھیو سنو، اپنے پڑوسیاں دا خیال رکھیا کرو، اپنے پڑوسیاں نال اس نے سلوک کرو، اپنے ہمسایاں دے حقوق دا خیال رکھو۔ فرمایا میرے کول جبرائیل علیہ السلام اینی وار پڑوسیاں دے حقوق دا پیغام لے کے آئے نے کہ مینوں ڈر پیدا ہو گیا کدھرے اللہ پڑوسیاں نو وراثت وچ حصے دار نہ بنا چھڑے۔ اینا حق کے پڑوسیاں دا، ہمسایاں دا۔ نبی علیہ السلام فرماندے نے اپنے صحابہ نو، جدو ہانڈی پکاندے ہو نا، جی اللہ دے رسول کوئی لپ پانی ود پا لیا کرو، کوئی کولا پانی دا ہانڈی وچ کی کر لیا کرو، ود پا لیا کرو۔ اللہ دے نبی کیوں؟ فرمایا کوئی آن گوان تو سالن لین آئے تے خالی نہیں موڑنا، اور کچھ نہیں تے شورا ہی دے چھڑو، خالی نہ موڑو۔ اینا حق رب نے رکھے ہمسایاں دا، ماں باپ دا حق، پراواں دا حق، پہنا دا حق، قریبی رشتہ داراں دا حق، ہمسایاں دا حق، پڑوسیاں دا حق، غلاماں دا حق، لونڈیاں دا حق۔ تے اے لونڈیاں تے غلاماں دا اینا حق ہے، تے جیڑے تیرے کول ملازمت کردے نے انہاں ملازمہ دا کنہ کو حق ہونا ہے۔ اور ملازمہ نو حیواناں کو کٹن والے ہو، تے ملازمہ نو گالاں ساری دیہڑی کڈن والے ہو، تے ملازمہ نو ساری دیہڑی مندہ بولن والے ہو، انہاں نو مارن والے ہو، انہاں تے ظلم زیادتیاں کرن والے ہو، اور کل قیامت نو رب دی عدالت جو پیش ہونا جے، ذرا سوچو کی جواب دے ہوگے، کی منہ وکھاؤ گے عرش والے رب نو؟ جی میں اے سارے حق نے نا اللہ نے ایک دوجے دے لگائے نے ساڑھے ذمے، اللہ سانو یہ سارے حق پورے کرن دی توفیق عطا فرمائے۔ اسی طرح میرے رب نے میاں بیوی دے بھی ایک دوجے دے ذمے حق لگائے نے، خاون دے ذمے بیوی دے حق اور بیوی دے ذمے خاون دے حق۔ عنوان تے اصل دے اندر یہی بیان کرنا ہے، لیکن کلہ نال چلو اور بھی ہو گئیاں۔ ہن آؤ میں ذرا تھوڑی جی اس بات تے بھی وضاحت کر دیا، میاں بیوی دے کنے کو حق نے، اللہ سانو ایک دوجے دے اے حقوق بھی پورے کرن دی توفیق عطا فرمائے۔ پہلی گل تے اے سمجھو، مردان دا خیال ہے کہ سارے حق میرے ہی بیوی دے ذمے نے،
سارے حق میرے ہی بیوی دے ذمے نے بیوی نو انج بھی کرنا چاہیے بیوی نو اونج بھی کرنا چاہیے بیوی نو یہ بھی کرنا چاہیے بیوی نو وہ بھی کرنا چاہیے تے خامن سمجھدا کہ سارے حق بیوی دے ذمے ہی نے میرے ذمے کوئی حق نہیں ہاں جی میرے ذمے کوئی حق نہیں لیکن قرآن کہندا ہے کہ نہیں گل انج نہیں رب دا قرآن کی آندا ہے آہن ذرا سماعت فرمایا جے جڑی آج میں شروع دی اندر قرآن میں درس دے آغاز وچ جڑی میں تلاوت جدا حصہ ایک تلاوت کیتا ہے ذرا سنیا جے رب دا قرآن کی آندا ہے مولا فرماندے نے اے پارا دوسرا ہے سورۃ البقرہ ہے والمطلقات یتربصن بانفسہن ثلاثۃ قروء ولا یحل لهن ان یکتمن ما خلق اللہ فی ارحامہن ان کن یؤمن باللہ والیوم الآخر وبعولتہن احق برد فی ذالک ان ارادوا اصلاحا ولہن مثل الذی علیہن بالمعروف وللرجال علیہن درجہ واللہ عزیز حکیم اس آیت دی اندر نا اللہ نے طلاق دے مسئلے بیان فرمائے نے تے سارے مسئلے بیان کر کے نا آخر تے اللہ فرماندے نے وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ بِالْمَعْرُوفِ اور لوگوں سنو وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ بِالْمَعْرُوفِ فرمایا جویں خامدان دے حق بیویاں دے ذمے نے ایویں بیویاں دے حق خامدان دے ذمے نے جویں شوہراں دے حق بیویاں دے ذمے نے ایویں بیویاں دے حق شوہراں دے ذمے نے اگر بیوی خامن دا حق ادا نہیں کر دی اللہ دے سامنے جواب دے وے اگر اسی طرح خامن بیوی دا حق ادا نہیں کردا اے بھی رب دے سامنے جواب دے وے ایک کنے آکھیا ہے میں تو انہوں قرآن سنایا نا کہ اپنی کو گل سنائیے پارا دوسرا سورۃ البقرہ جتھے طلاق دے مسائل نے اتھے میرے رب نے بیان فرمایا ہے جویں بیویاں دے حق خامدان دے ذمے ایویں خامدان دے حق بیویاں دے ذمے او وکری گل ہے وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ درجہ رب نے مردان عطا فرمایا ہے فضیلت اللہ نے مردان عطا فرمائی ہے اے مقام اللہ نے مردان عطا فرمایا ہے حاکمیت اللہ نے مردان عطا فرمائی ہے تے ایتھے آکے نا ساڑھے مرد بڑے خوش ہوندے نے ویکھیا جے اے مرد حاکم ہویا کردے نے مولوی جی ویکھیا جے نا مردانو فضیلت ہے ویکھیا جے نا مردان دا درجہ اچھا ہے تے میں آنا مولا دیا بندیا تو قرآن نو سمجھیا ہی نہیں ایڈا خوش نہ ہو بلکہ تیرا غور تے کر رب کہہ کی رہے ہے کی آخر ہے رب اللہ فرماندے نے الرجال قوامون علی النساء او مرد عورتاں دے اوپر حاکم نے مرد عورتاں دے اوپر نگہبان نے مرد عورتاں دے اوپر نگران نے مرد عورتاں دے اوپر حاکم نے تے اسی ایسے گل وچ ہی خوش لگے پھرنے ہاں اسی حاکم ہاں جی عورتاں محکوم نے اسی اللہ ہاں عورتاں نالوں ساڈا درجہ زیادہ ہے اے اسی جناب ایسے گل وچ خوش ہاں پر اے گل اسی کداں سوچی ہوئی نہیں کہ جیڑا حاکم ہوندا ہے انہیں اپنا بھی جواب دینا ہے تے اپنی رعایا دا بھی جواب دینا ہے کیوں جی حاکم نے اپنا بھی جواب دینا ہے تے اپنی سارے بولو اپنی اے ہن تساں شہباز شریف دا جواب دینا ہے نواز شریف دا بھٹو دا عمران خان دا زرداری دا نہیں نا پر اینا بائیمانہ سارے نے تو آڈا جواب دینا ہے رب نے پوچھنا ہے 10 اپنی رعایا نال ظلم کی تائی کہ انصاف کی تائی حاکم وقت کو لو او دا اپنا بھی سوال ہونا ہے او دی رعایا دا بھی سوال ہونا ہے او مردو ایڈے خوش نہ ہو وہ رب نے اگر تمہنو نگران بنایا ہے حق
حاکم بنایا ہے تے سمجھ لو رب نے قیامت والے دن تیرے کولو تیرا بھی سوال کرنا ہے، تیری بیوی دا بھی کرنا ہے، تیرے بیٹیاں دا بھی کرنا ہے، تیریاں بیٹیاں دا بھی کرنا ہے، تیرے جناب زیر کفالت سارے افراد دا سوال کرنا ہے۔ انہاں نو حرام کھوایا صحیح کہ انہاں نو حلال کھوایا صحیح، انہاں نو رزق جید کھوایا صحیح کہ سود کھلایا صحیح، انہاں دے درمیان عدل انصاف کیتا صحیح کہ نہیں کیتا، انہاں نو تعلیم کیڑی دتی آ، انہاں نو تربیت کیڑی دتی آ، انہاں نو رب دا حکم سنایا ہی کہ نہیں سنایا، انہاں نو اللہ دا فرما بردار بنایا ہی کہ نہیں بنایا، انہاں نو نبی پاک دیاں سنتاں سکھائیاں نہیں کہ نہیں سکھائیاں۔ اس مرد نو رب نے اے دی بیوی دے بارے اور اے دی اولاد دے بارے قیامت نو سوال کرنا ہے، اس واسطے ایڈا خوش نہ ہو رب نے تیرے تے پہاڑ پایا تینو نگران تے حاکم بنا کے۔ یہ تو کی پتہ لگا والا، یہ تو پتہ اے لگا کہ مرد واسطے ضروری ہے کہ اپنی بیوی نو رزق کیڑا کھوائے، سارے بولو کیڑا کھوائے، حلال کھوائے، اپنی اولاد نو رزق حلال کھوائے، حرام کھوا سکدا، اپنی اولاد دے درمیان انصاف کرے، اے نہیں کہ آ میرا نکا منڈا ہے میں ساری جائیداد دے نالا چھڑی ہے، آ میرا وڈا منڈا ہے میں ساری جائیداد نو دے چھڑی ہے، آ میرے منڈے نے میں انہوں سارا کچھ دے چھڑے ہے، کڑیاں نو میں کچھ نہیں دینا، کڑیاں دے میں ویاہ کر چھڑے نے جیز دے چھڑے ہے، اس واسطے میں انہوں کوئی شے نہیں دینی۔ اوے ابیو اپنی اولاد دے درمیان اگر تساں وراثت دی تقسیم، جائیداد دی تقسیم، تعلیم دی تقسیم، تربیت دا معاملہ، رزق دا معاملہ، اگر اس معاملے دے اندر تساں اپنی اولاد تے اپنی بیویاں نال اللہ دا حکم پورا نہ کیتا تے جواب یاد رکھو کل قیامت نو رب نو جواب جا کے کی دینا جے۔ جدو رب پوچھے گا ہاں اپنی بیوی نو حرام کھواندا رہے کہ حلال، اور بیویو تسی بھی یاد رکھو اپنے خامند نو آکھیا کر مینوں سرخی نہ لبے کوئی گل نہیں، مینو پاؤڈر نہ لبے کوئی گل نہیں، مینو ہر موسم دے چار چار سوٹ نہ لبن کوئی گل نہیں، پر بھلیا لوکا میرے گھر وچ رزق حلال دا لے آئی حرام دا نہ لے آئی۔ ایک کئی لوگ حرام اسے لئے کماندے نے نا، آ رشوت لین والے نو پوچھو تو رشوت کیوں لینا، آندا جی بال بچے دا ٹھڈ کیویں پالا۔ سود خوراں نو پوچھو سود کیوں کھانا، وہ آندہ ہے بال بچے تے بیوی دیاں خواہشات کی میں پوریاں کرا۔ اور میری ماں بہنوں سنو اپنے خاندانوں روک دیو، خبردار اسی بھکھے رہ لوانگے، اسی فاقیات نوبت آئی گزار لوانگے، اسی جناب ایڈے فن سونے کپڑے نہیں پاوانگے، اسی فضول خرچیاں نہیں کرانگے، پر حرام بھی نہیں کھاوانگے، حلال کما کے لیا۔ رب نے حاکم بنایا مینو تینو عورتاں تے حاکم بنا کے ذمہ داری پائی ہے میرے تیرے اوپر۔ باقی رہی گل حقوق دی تے اللہ فرماندے نے جویں عورتاں دے حق مرداں دے ذمے نے ایویں مرداں دے حق عورتاں دے ذمے نے، جویں بیوی خامداں دے حق بیویاں دے ذمے نے ایویں بیویاں دے حق خامداں دے ذمے نے۔ ہن آؤ سن لو یہ حق کیڑے نے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد، اونچی آکھو ذرا صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عورت جنوں اللہ دے نبی فرماندے نے کہ بندے دا بہترین جیڑا خزانہ ہے نا دنیا دے اندر وہ نیک عورت ہے۔ دنیا دے اندر بندے دا بہترین خزانہ کی ہے، خیر ما یکنز المرء المرأۃ الصالحہ، بہترین بندہ جیڑا خزانہ کر دے وہ کیے المرأۃ الصالحہ، بولو المرأۃ الصالحہ، نیک عورت۔ نیک عورت دنیا دا سب تو بڑا خزانہ ہے۔ اور میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اے ہی آکھیا اور نیک بیبیاں لبیا جے، کیڑیاں لبیا جے؟ نیک۔ میرے نبی فرماندے نے
4 गल्लां पिछे औरत नाल निकाह हुंदा है। ले हुस्ने हा व जमाले हा, ओदे हुस्नो जमाल ते बीबी बड़ी सोहनी है जी, मैं इहदे नाल ही विआह करना है। अच्छा, वाले माले हा, ते दूजे नंबर ते माल, बीबी बड़ी मालदार है, आएगी ते मेरा घर भर जाएगा, चंगा जेद लेके आएगी। पर मैं या हुस्नो जमाल वास्ते निकाह कीता जांदा है, या माल दी खातर किसी बीबी नूं निकाह वास्ते पसंद कीता जांदा है। वाली हासा भी हा, नंबर 3 खानदान वेख्या जांदा। खानदान बड़ा उच्चा है जी, इस वास्ते इन्हां नाल निकाह कर लांगे ते मेरी भी शान वध जाएगी। 3 गल्लां हो गईयां। नंबर 4 नबी पाक फरमांदे ने वाले दीन हा, चौथे नंबर ते दीन वेखिया जाता है। बीबी दीन वाली है, इस्लाम वाली है, कुरानो सुन्नत ते चलन वाली है, इहदे नाल निकाह करांगा मैं भी जहन्नम तो बच जाऊंगा, मेरी औलाद भी जहन्नम तो बच जाएगी। नेक बीबी है, सालिया बीबी है, दीन वाली है, इस्लाम वाली है, और मैं इहदे नाल निकाह करांगा, ये मेरी औलाद दी तरबियत सही करेगी, इस्लाम ते चलाएगी, मैनू भी गलत कम्मा तो रोके टोकेगी, ते मैं भी बच जाऊंगा, मेरी औलाद भी जहन्नम तो बच जाएगी। पर मैं ये 4 गल्लां दी वजह तो बीबी नाल निकाह हुंदा है। हुस्नो जमाल दे पीछे, माल दे पीछे, हस्बो नसब दे पीछे, और नंबर 4 दीन पीछे। ते नबी अलैहिस्सलाम फरमांदे ने फज़फर बिज़ाति दीन, ओ मेरे मनन वालियो हुस्नो जमाल ना वेखिया जे, ए माल ना वेखिया जे, खानदान ना वेखिया जे, अल्लाह ते नबी की वेखिए, और माया दीन वेखिया जे, इस्लाम वेखिया जे। अगर दीन वाली बीबी मिल गई, अगर इस्लाम वाली बीबी मिल गई, अगर तेरे घर विच अल्लाह दे रसूल दियां फरमा बरदारियां करन वाली बीबी आ गई, ते तू बेहतरीन खजानिया दा मालिक बन गया, अल्लाह तेरी दुनिया भी सवार देगा, रब तेरी आखिरत भी सवार देगा। ते साडे इत्थे की वेखिया जांदा है? कहना जी कदी असां दीन वेखिया, कदी वेखिया? ये बच्ची जिदा असी रिश्ता वेखन गए हाँ, जिन्हों पसंद करके आया, पुछया नमाज़ां भी पढ़दी है कि नहीं, कुरान भी पढ़ी है कि नहीं? नहीं। असियां ने अच्छा कुड़ी बड़ी सोहनी है, लम्मे लम्मे नौ रखे सू डैना वांगू, कुत्तियां ते रिछां ते बिल्लियां वांगू लम्मे लम्मे नौ रखे सू, उत्ते नेल पालिश लाई सू, कद बड़ा उच्चा लम्मा है, धौन बड़ी लम्मी है, वाल बड़े लम्मे ने, अखां बड़ा सोहनियां ने, हाय हाय क्या बात। ते मालदार भी बड़ी है, चंगा जेज लेके आएगी, और 10 केड़ा जेड़ा दीन वेख के औरत नूं पसंद करदा है। ते मगरों असी रोने पता की, मौलवी जी जिदों दा मेरा विआह होया मेरा ते कारोबार ही डुब गया है, मौलवी जी जिदों दा मैं निकाह कीता मेरे पल्ले ही कख नहीं रहा, कोई दियो तवीज़ कोई धागा। मौलाना अब्दुल गफार सदीकी साहब वेखिया जे किथे करके कोई शह वड़ गई है, हुण मौलवी अब्दुल गफार उथे की करे, बेईमान बीबी तो तू कर लैंदी है, नमाज वो नहीं पढ़ती, कुरान वो नहीं पढ़ती, सारी दिहाड़ी गाने सुनती, ड्रामे वेंदी, फिल्मा वेंदी, दस तेरे घर बरकत किवें होएगी? मौलवी अब्दुल गफार दा तवीज़ उथे की करना है? माफ रखना है, मेरा यार है, क्लास फेलो है, इस बात तुसी ना गुस्सा करे, भावें तुहाडा खतीब है, ओए एदा तवीज़ कम नहीं होना, जे कर बेबरकती होई, घर दे अंदर बरकत ले आ। बरकत कादे नाल होनी है? बीबियां नमाज़ां पढ़न, बीबियां कुरान पढ़न, बीबियां जिक्र अज़कार करन, बीबियां अल्लाह दा नाम लैन, ये नौ अपने छोटे करन, वाल अपने सवार के रखन, सिर ते दुपट्टा लैन, कपड़े पूरे पान, बेहयाई वाला कम ना करन, फहाशी उरियानी ना करन, बाप पर्द रहन, अल्लाह दा जिक्र करन, सुबह शाम कुरान दियां तलावतां करन, नमाज़ां 5 टाइम पढ़न, फिर इंशाअल्लाह तू रुपया 1000 भी कमा के ले आएगा, अल्लाह उहदे विच 10,000 जिनी बरकत पा देवेगा। नबी पाक फरमाते ने बीबी नेक लब के ले आओ, दीन वाली औरत, ते दीन वाली आएगी ना, ते मेरे नबी ने फरमाया फिर करेगी की? इत्थे 100 विचों 98 घरां दा ऐ रौला जे,
98 ਘਰਾਂ ਦਾ ਜਾਓ ਜਾ ਕੇ ਮਰਦਮ ਸ਼ੁਮਾਰੀ ਕਰਕੇ ਵੇਖ ਲਓ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਪਰਦਾ ਕਰਕੇ ਵੇਖ ਲਓ 98 ਘਰਾਂ ਦਾ ਰੌਲਾ ਜੇ کہ میں گھر آنا تے منو کدی کسے پروٹوکول ہی نہیں دیتا ہر بندے دی خواہش ہوندی ہے نا میں گھر آواں تے مینوں میری بیگم پروٹوکول دے او تہاڈی خواہش ہے کہ نہیں کہ مر گئیاں جے ساریاں خواہشاں انہاں آ کے ساریاں مار چھڑیاں نے کیوں جی ہر بندے دی خواہش ہوندی ہے نا میں شام نو گھر آواں میری بیگم اگوں مینوں مسکرا کے ملے ہس کے ملے مینوں اگوں پروٹوکول دے میری عزت افزائی کرے مینوں کھان نو پوچھے مینوں پین نو پوچھے میرے آرام دا خیال کرے میرے لباس دا خیال ہر بندے دی خواہش ہے اور میرے نبی نے فرما دیتا ہے فرمایا نیک بی بی دی نشانی ہے وے اللہ دے نبی کی نشانی ہے فرمایا اذا اے نشانی بھی جے تے نالے خامن دے حق بھی جے بی بی دے ذمہ اذا نظر الیہا سرت و اذا امرها اطاعت و اذا غاب عنها حفظت میرے پیغمبر علیہ السلام فرماندے نے پہلا قرآن دی گل سن لو قرآن نے بھی نیک بیبیاں دیاں نشانیاں بیان کی تھی نے اے 5ویں پارے دے اندر اللہ فرماندے نے پتہ جے نیک بیبیاں کیڑیاں نے اللہ کیڑیاں نے اللہ فرماندے نے فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ اللہ کیڑیاں نے نیک بیبیاں فرمایا نیک بیبیاں اونے جڑیاں اللہ دیاں بھی فرما بردار نے اپنے خاندان دیاں بھی فرما بردار نے اللہ دیاں بھی فرما برداری کرن والیاں اپنے خاندان دیاں بھی فرما برداری کرن والیاں حافظات للغیب بما حفظ اللہ اور جیڑی چیز دی اللہ نے حفاظت کی تھی ہے اے دی عزت دی حفاظت اے دی آبرو دی حفاظت اے دی شرم کا دی حفاظت فرمایا نیک بی بی ہووے خامد موجود نہ ہووے تے اے بھی اپنی عزت و آبرو دی حفاظت کرے اے بھی اپنی شرمگاہ دی حفاظت کرے او نیک بیبیاں نہیں جے کہ بندے گئے کم تے بیبیاں نے کالاں ملا لیاں ہوراں دے نال بندے گئے باہر دے ملکاں دے اندر تے بیبیاں نے تعلق جوڑ لے ہوراں دے نال اے بندے گئے کمائیاں کرن تے بیبیاں نے تعلق جوڑ لے ہوراں دے نال کیوں جی حضرت جی یہ گل ہے کہ نہیں ساڈے معاشرے دے اندر اوے ساڈا معاشرہ اس تباہی دا شکار ہو چکے ہے خامند باہر دے ملکاں کے اندر کمائیاں کر رہے نے بیبیاں تھے رہ کے کدی کسی نال ہیلو ہائے کر رہی نے کدی کسی نال تعلقات بنا رہی نے کدی کسی کو لا جا رہی نے میرا رب کہندا ہے نیک نہیں ہوں نیک بیبیاں ہونے جڑیاں اللہ دیاں بھی فرما بردار نے جڑیاں اپنے خاندان دیاں بھی فرما بردار نے اور اپنے خاندان دی عدم موجودگی دے اندر اپنے خاندان دی غیر موجودگی دے اندر اس شرمگاہ دی حفاظت کر دیاں نے دی اللہ نے بھی حفاظت کی دی ہے تے میرے نبی کنو نیک بی بی آمدے نے آپ فرماندے نے اذا نظر الیہا سرتو فرمایا خامند حق بی بی دے ذمہ اے وے نیک بی بی ہووے جدو خامد شام نو گھر آوے تے جدو اپنی بی بی نو ویکھے تے بی بی نو خوش کر دے وے بی بی اپنے خامد نو کی کر دے وے سارے نہیں بولے او خوش ہوندے ہو نہیں بول دے خوش کر دے وے تے ساڈے ایتھے بیبیاں دا معاملہ کی خامد گھر آوے نا تے ساری دیاری پھر دی ٹر دی اگے پیچھے گلی محلے چ رشتہ داراں چ عزیز و اقارب پوری جناب دیہڑیوں نے انجوائے کیتا ہے تے شام نو خامد گھر آیا تے سر بن کے بہ جاندی ہے لمے تے سویر دی کماں نو لگیاں مر گئیاں کماں پیچھے تے اتو تم ہی آ کے مینوں آنا پانی دے میرے کو نہیں دتا جاندا پانی آپ ہی مردا پی پھر ایمان نال دسو اس بندے دے دل تے کی بیتے گی ہن او کسے ہور بی بی وال دھیان کرے گا کہ نہیں وہ آکھے گا میں کو اور بی بی لبا ہاں جیڑی مینوں کو پیار دے وے کو محبت دے وے ہن مولوی جی صدیقی صاحب توید دیو میرا بندہ ہوراں ول دھیان کردا جے پیا ماریا جے پھوک تے او دا دھیان ہوراں ول کیتا کنے وے آپ ہی تے تو او دی بے قدری کر کے اونوں نفرت دے کے او دی توجہ غیراں ول کر رہی ہیں
میرے نبی پاک کی فرماندے نے نیک بی بی دی نشانی کی ہے اذا نظر الیہا سرتہ جدو خامند انہوں ویکھے تے وہ اپنے خامند نو خوش کر دے وے ایتے ساڑیاں بیبیاں رشتہ داران دے آیاں تے انہاں کول جایاں خوب تیار ہوندیاں نے سرخی پاؤڈر تے پتہ نہیں کیڑے کیڑے جناب کھیکھن کر دیاں نے تے خامند واسطے بھی کدی کسے سرخی لائیے کہ میرا خامند لگا ہوندے میں سرخی لا لاں میں پاؤڈر لا لاں میں کو کنگھی پٹی کر لاں میں کپڑے ساری دیہاڑی دے گندے ترکے پا کے کام پہ کرنی سا ہن میرے خامند دی اون دا ٹائم ہے میں کو ستھرے کپڑے پا لاں کیوں جی تے گھر نہ اجڑن تے اور کی ہوے اور گھر تباہ نہ ہون تے اور کی ہوے ایسے حدیث نو سامنے رکھ کے علماء نے فتویٰ دیتا ہے عورت واسطے فرض ہے کہ اپنے خامن دی خاطر بنے سورے شریعت دی حد وچ رہ کے اپنے خامد نو بن ٹھن کے بکھائے یہ دے واسطے ضروری ہے انہیں بازار جانا ہوئے تے بن ٹھن کے جاندی ہے ہاں جی تے خامن دے سامنے دل کر دے منہ بھی کدی صابن نال نہ دھوتا ہوئے شیران دے منہ تو بھئی ہوندے انہوں نے تو ہوندی کی لوڑے میرے پیغمبر فرماندے نے اذا نظر الیہا سرتہ عورت دے ذمے خامن دا حق وے کہ خامن انہوں ویکھے تے اپنے خامن نو خوش کر دے نمبر 2 وَإِذَا أَمَرَهَا أَطَاعَتْهُ جدو خامند کسے گل دا حکم دے وے گل شریعت دے دارے وچ ہووے جدو خامند کسے گل دا حکم دے وے اے بیوی اپنے خامند دی اطاعت تے فرما برداری کرے او دیاں گلاں مننے اور اس ضمن دے اندر میں ایک حدیث بیان کرنا چاہنا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر خامند بیوی نو اپنی فطری خواہش واسطے بلائے فطری خواہش سمجھ دیو نا جیڑی ایک مرد نو ایک عورت کو ہوندی ہے اور میں اگر خامند بیوی نو اپنی فطری خواہش واسطے بلائے اور بیوی نو کوئی شرعی عذر نہ ہووے بیوی نو کوئی شرعی عذر نہ ہووے تے نبی پاک فرماندے نے بی بی تندور تے روٹیاں لاندی ہے پئی خامند نے آواز ماری ہے اے روٹی چھڑ دے وے سڑ دی ہے تے سڑ دی روے جا کے خامند دی گل مننے تے سنے اور میرے پیغمبر نے فرمایا اگر کوئی مرد اپنی بیوی نو اپنی جائز خواہش واسطے بلاندے اور عورت انکار کر دیندی ہے عورت کہندی ہے میں نہیں آنا میں تیری خواہش پوری نہیں کرنی نبی علیہ السلام فرما بشرطے کہ انہوں کو شرعی عذر نہ ہوئے ہاں کوئی شرعی عذر ہوئے تو پھر تے بی بی انکار کر سکتی ہے بیمار پئی ہے تے خامند آندہ میں ہم بستری کرنا چاہنا ہوں کہہ سکتی بھائی میرے چی ہمت نہیں میں تے بیمار پئی ہوں یا اگر انہوں مینسز آئے نے حیض آیا ہے وہ کہہ سکتی ہے میں مخصوص ایام میں چاہ ہم بستری کرنا جائز نہیں اور میں کوئی شرعی عذر نہیں اور مرد نے بلایا اپنی خواہش واسطے عورت نہیں ہوندی انکار کر ایتھے نا ساڑھے معاشرے دے اندر بندیاں نو تھلے لان واسطے بیبیاں نو بقاعدہ سکھایا جاندہ ہے سیلیاں سکھاندیاں نے قدنہ سکھاندیاں نے لے تیرے بندے نے تینو بلایا تے جائیں نا وہ دیکھو ترلے کروائی منتاں کروائی ہاتھ جڑوائی اور جیڑی عورت تینو اے مات دے وے سمجھو تیری دشمن ہے تیرا گھر اجاڑ رہی ہے تینو لانتا پوا رہی ہے میرے پیغمبر نے فرمایا جیڑی عورت نو مرد اپنی خواہش واسطے بلائے عورت انکار کر دے ساری رات فرشتے اس عورت تے پھٹکار تے لانتا پاندے رہیں دے ساری رات اللہ دے فرشتے ہوتے تے لانتا برسان دے فرمایا اذا امرها اطاعته جدو خامند بیوی نو حکم دے وہ دی اطاعت کرے نمبر 3 وَإِذَا غَابَ عَنْهَا حَافِظَتُهُ جدو خامند کر موجود نہ ہوئے بی بی نو چاہی دے اپنے گھر دی بھی حفاظت کرے تے اپنی عزت و آبرو دی بھی حفاظت کرے ایتھوں تک میرے نبی نے فرمایا اگر خامند اپنے بیڈ اتے کسے دوجے مرد نو بیٹھنا گوارا نہیں کرتا عورت نو چاہی دے کہ او دے بیڈ تے او دے بستر تے او دی چار پائی تے کسے دوسرے مرد نو بیٹھن دی اجازت نہ دے وے ایک کن نے فرمایا محمد رسول اللہ نے فرمایا صلی اللہ علیہ وسلم
اے حق نے جڑے بیوی دے ذمے رب نے خامن دے لگائے، تے خامن دے ذمے بیوی دے بھی حق نے. اے نہیں کہ سارے حق بیوی نو دے ذمے لا چھڑے نے، خامن دے ذمے بھی بیوی دے حق نے. وہ کیڑے نے؟ ایک دن ایک بندہ میرے پیغمبر کو سوال کرتا ہے، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی جی ساڑھے ذمے ساڑیاں عورتاں دے کیڑے حق نے، بیویاں دے کیڑے حق؟ ما حق الزوجاتی علینا، اللہ دے نبی ساڑھے ذمے ساڑیاں بیویاں دے کیڑے حق نے؟ لو ہن ذرا دھیان نال مردو تسی بھی دھیان نال سن لیا جے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے حق سن لو، ان تطعمها اذا طعمت وتكسوها اذا اكتسيت ولا تضرب الوجه ولا تقبح ولا تهجر الا في البيت. اللہ دے نبی فرماندے نے سن لو تواڈے ذمے بیویاں دے جڑے حق نے او کیڑے کیڑے نے؟ اللہ دے نبی کیڑے کیڑے نے؟ فرمایا انتو تعیمہا اذا تعیمتا. دو گلہ میں اس زمانے جو بیان کرانگا، اونا دا کھان پین جائز طریقے نال بندیاں دے ذمے میں، بیبیاں دا کھان پین کی دے ذمے؟ سارے بولو کی مطلب ہے دا؟ بی بی گھر روے گی، بندہ کما کے لے آئے گا تے بیوی دے منہ میں پائے گا، بچیاں نو کھلائے گا. اے نہیں کہ بندے گھر نیندراں پوریاں کرن تے بیبیاں ملازمتاں کرن. کیوں جی؟ اے بھی تے ہے نا طبقہ ایک، بندے گھر سوندے نے تے بیبیاں ملازمتاں، کوئی بینک چ لگی ہے، کوئی سکول ٹیچر لگی ہے. چلو کوئی مجبوری ہوئے تے پھر تے اسلام اجازت دیندا ہے. اے نہیں کہ اسلام دا گھر رہ کے بھوکے مر جاؤ. مجبوری ہے، خامند مر گیا، بچے پالنے نے، بی بی آندھی چل میں سکولے ٹیچر لگ جانی ہے، پڑھا رہی نہیں ہے، کوئی تنخواہ لبے گی، بچے پال لیں گی، گل سمجھ آؤندی ہے. لیکن ہٹا کٹا خامند کر سکتا ہے، بی بی ملازمتہ کر رہی ہے. اور آج لوکی ملازم بیبیاں لب کے نکاح کر دینے. پتہ کیوں؟ وہ چل 4 دن سوکھے رواں گے، وہ کمائے گی اسی کھاواں گے. وہ کمائے گی اسی. جیڑا بی بی دی کمائی تے پلے ایمان دسو غیرت مند ہے کہ بے غیرت ہے؟ ایک دن نا میں ایک پروفیسر دا ایک کلپ سنے حضرت آندے نے اکثر ماں پیو آندے نے لو جی جدوں دا ویاہ کیتا ہے منڈا تے بڈھی دئی ہو کے رہ گیا. دھیان کریا ذرا، تسی سارے بیٹھے ہو، مینوں نہیں پتا کیڑے کیڑے بیٹھے ہو، معاف رکھنا جے کوئی تواڈے وچ کوئی ایسا کوئی بندہ ہوئے تے میں کسے نوں گل نہیں لاگ کردا. میں تے مینوں موضوع ہی دتا گیا ہے، بھلا ہوئے جنہاں دا ویاہ ہویا ہے انہاں موقع دیتا ہے گلاں کرن دا. عام طور تے گلاں ہوندیاں ہی نہیں. اچھا میں وہ کلپ سنیا، کہن لگے جی عموماً والدین دا اعتراض ہوندا ہے کہ جدوں دا ویاہ کیتا منڈا تے بڈھی دا ہی ہو کے رہ گیا. وہ آکھن لگے ویکھو گل سمجھن والی ہے، منڈا گھر دے بوئے چ وڑدا ہے، اپنے کمرے چ وڑدا ہے تے بیڈ کدا؟ بولو بیڈ کدا؟ بیوی دا. کنگھی کرن لگیاں شیشے کے کھلوندا ہے، شیشہ کدا؟ بیوی دا. شیمپو استعمال کرن لگدا ہے، شیمپو کدا؟ بیوی دا. کریم منہ تے لان لگدا ہے، کریم کدی؟ بیوی دی. جتی پان لگدا ہے، جتی کتھوں آئی؟ بیوی لے کے آئی. کپڑے پان لگدا ہے، کپڑے کتھوں آئے؟ بیوی لے آئی. واسکٹ اتے پان لگدا ہے، واسکٹ کتھوں آئی؟ بیوی لے آئی. کوٹ پان لگدا ہے، کوٹ کتھوں آیا؟ بیوی لے آئی. ٹوپی سر تے پان لگدا ہے، ٹوپی کتھوں آئی؟ بیوی لے آئی. پانی پین لگدا ہے، گلاس کتھوں آیا؟ بیوی لے آئی. چاہ پین لگدا ہے، کپ کتھوں آیا؟ بیوی لے آئی. روٹی کھان لگدا ہے، برتن کتھوں آئے؟ تے پھر ہونا کی دس؟ اور بیوی دا ہی ہونا سنا. تو دتا کی ہے انہوں جیڑا تیرا ہوئے؟ جدو ہر شے انہیں بڈھی دی استعمال کرنی ہے تو گیت بھی تو انہیں بڈھی دی گانے نے. اللہ اللہ. اور غیرت مند بنو، غیرت مند. بیبیاں نو آکھیا کرو، اپنے سورے نو آکھیا کرو 2 جوڑے کپڑیاں چ تیری بچی لے کے جاواں گے، ساری عمر بہترین نباہ کران گے، زندگی بھر تیری بچی نو تانا نہیں ماران گے، اور پلنگ بیڈ شیشہ برتن سارا کچھ آپ اپنے پیسے نال اپنے گھر بناواں گے.
غیرت مند بن، سوریاں دے مال تے پلن والا نہ بن۔ ہاں کوئی اپنی مرضی نال خوشی نال بیٹی نو دیندا تے 100 واری دے، پر جیڑے لسٹاں بنا کے دیندے آ وی لے کے آیا جے، اے وی لے کے آیا جے، فلانی شے وی لے آیا جے، فلان کئی ویاہ دے تیری بوتھا بنا کے بیٹھنا، مینوں گڈی نہیں نہ دتی، تینوں کورے نہ پان ظالما، نالے تینوں تی پہ دیندے نے، نالے گڈیاں دے مطالبے کرنا۔ نبی پاک نے فرمایا مرد دے ذمے عورت دا حق ہے وے، ایک کما کے لے آئے بیوی گھر بیٹھ کے کھائے۔ فرمایا انتو تیمہا اذا تیمتا، جدوں آپ کھائے بیگم نو بھی کھلائے، جویں دا آپ کھائے ایویں دا بیوی نو بھی کھلائے۔ وَتَقْسُوهَا اِذَا اكْتَشَيْتَا، جویں دے جوڑے آپ بنائے ایویں دے بیوی نو بھی بنا کے دے وے، جے گرمیاں سردیاں بناندا ہے انہوں بھی بنا کے دے وے، جے آپ ودیا کپڑے پاندا ہے انہوں بھی ودیا لے کے دے وے، جے آپ درمیانے پاندا ہے انہوں بھی درمیانے پوائے۔ فرمایا وَلَا تَضْرِبِ الْوَجْهَ، اگر کدی جھگڑا ہو جائے، اختلاف ہو جائے، چہرے تے نہ مارے۔ ولا تضرب الوجہ، چہرے تے بولو نہ مارے۔ ولا تقبح، اپنی بیوی نو گالا نہ کڈے، اپنی بیوی نو مندہ نہ بولے۔ اور میں ایک جگہ تے تقبح دا معنی اے پڑھیا ولا تقبح، اپنی بیوی نو پچھلیاں دے مینے نہ مارے، پچھلیاں دے تانے نہ مارے۔ لے تیری ماں نے کیتا کیے، لے تیرے پیو نے کیتا کیے، لے تیرے بھرا انج دے، لے تیریاں بہناں انج دیاں۔ لا تقبح، پچھلیاں دے مینے نہیں مارنے، پچھلیاں دے تانے نہیں مارنے۔ ولا تہجر الا فی البیت، اگر کدی بیوی نو الگ کرنا پہ جائے، ناراضگی دا اظہار کرنا پہ جائے، فرمایا گھر دی چار دیواری تو باہر نہیں کڈنا، گھر دے وچ ہی ناراضگی اختیار کر۔ چوکھا اے کم کر لے، بستر اپنا وکھرا کر لے، اے تو ود کرنا ہی تے کمرہ اپنا وکھرا کر لے، پر گھروں تو بی بی نو کڈ سکدا نہیں کڈ سکدا۔ ایک خامند دے ذمے بیوی دے حق نے، تے اسی کی کرنے ہیں؟ آپ چنگا چوکھا بار یاراں نال کھانے ہیں، انہوں آنے تو آلو بتوں پکا لے آج، بار اسی جناب کدرے سدیاں کدرے مرغ پلاؤ اڈانے ہیں، انہوں مسرہ دی دال تے لایا ہے، تو کھاندی رہو۔ تے آپ ہر موسم دے دو دو ترے ترے جوڑے، او سال پچھوں بھی آکھے نا حضور میرے کپڑے پاٹ گئے نے، میں نے بھی کوئی جوڑا بنا دے، لے آ ماں کلو، شرم نہیں ہوندی، بس تیرے پئیے تے لے کے ماں کلو آئے۔ نکاح تیرے نال ہویا تے کپڑے پیو کو لے کے آئے، ڈب کے مر جا، اے تیری مردانگی ہے۔ تیرے ذمے میں تو انہوں کپڑے بھی لے کے دینے نے، تو انہوں کھانا بھی اچھا کھلانا ہے، جھگڑا ہو جائے چہرے تے مار بھی نہیں سکتا، انہوں پچھلے آدھے مینے بھی نہیں ہوتے نے، انہوں کروں بار بھی نہیں ہو کٹنا، 100 واری ناراضگی کر پر کروں نہیں ہو کٹنا۔ اے حق بندیاں دے ذمے کنہ دے؟ بیویاں دے۔ اے دوویں اپنے حق پورے کرن تے ایمان نال دسو مثالی جوڑا بنے گا کہ نہیں بنے گا؟ خامد بی بی دے حق پورے کرے، بی بی خامد نو جدوں بھی ویکھے انہوں خوش کرے، او دا خیال رکھے، او دے کھان پین دا خیال، او دے لباس دا خیال، او دے آرام دا خیال، او دے سکون دا خیال، او دیاں ضروریات دا خیال، اور خامد بھی اپنی بیوی دیاں ضروریات دا خیال کرے، او دے کھان پین دا خیال کرے، او دے آرام دا خیال کرے، او دے نہ زیادتی نہ کرے، انہوں پچھلیاں دے مینے نہ مارے، ایمی اور تے روب تے دبدبے نہ بائے، پیار نال محبت نال پیش آئے۔ ایمان نہ دسو کڈی سونی زندگی گزر دی ہے۔ ساڑھے استاد فرماندے ہوندے سن اللہ انہوں نے زندگی صحت و ایمان والی عطا فرمائے، اور فرماندے سن اے میاں بیوی گڈی دے 2 پہیاں مانگو ہوندے نے، دوواں چ ہوا بولو، اور گڈیاں والے جنہاں کو گڈی پاویں کھوتی جڑی رکھی جے او دا بھی طریقہ ہے یہ، دوواں ٹائراں چ ہوا برابر ہوئے تے گڈی سیدھی چل دی، تے جے ایک جوا تھوڑی تے چوکھی ہوئے تے گڈی سیدھی او کدی سجے جاندی کدی کھبے جاندی الٹ بھی جاندی ہے۔ اوے ٹائر دوویں سیدھے تاں ہی چلنے نے دوویں ایک جیسے ہون، مڑن تے دوویں ایک پاسے نو مڑن، اے نہیں بی بی نے منہ اتل چکیا تے بندے نے اتل چکیا ہے۔ کمپرومائز کرنا سیکھو، محبت پیار اور
الفت دے نال زندگی گزارو. کدی بی بی اپنی منوا لے خامند کولو, کدی خامند بی بی کولو منوا لے, کدی بی بی خامند دی من لے, کدی خامند بی بی دی من لے. اس طرح کمپرومائز نال زندگی گزارو گے بہترین زندگی گزرے گی. تے جے آکھے میں ہی چودھریاں میری منی جانی ہے تے اونے بھی 6 مہینے لنگے اونے بھی کہہ چھڑنا تو وڈا چودھری نہیں میں بھی چودھرا ہے نا. لڑائی پہ گئی نا, جھگڑا ہو گیا نا. کمپرومائز میں تے کہنا پیوواں نو چاہیے اپنے بچیاں نو ایک گل بہا کے سمجھان, پترو اپنیاں بیویاں نال بندے دے پتراں کو پیش آئے جے لتر ماراں گے تانوں. جے پیو یہ گل پتراں نو آکھن تے پھر پتر اپنیاں بیویاں تے ظلم زیادتیاں نہیں کردے. تے جے پیو آکھے او جو مرضی کر پیر دی جُتی ہے کوئی گل نہیں ہے جائے گی اور لے آ دیاں گا تینوں, اے ظلم نہ کمائی, کسے دی بیٹی نو نہ اجاڑی, کسے دا کر برباد نہ کری, وگرنہ بیٹیاں تیرے کر بھی بیٹھیاں نے. اللہ مینوں توانوں ایک دوسرے دے حقوق سمجھ کے حقوق العباد صحیح معنی چ ادا کرن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. جنہ بھائیاں دی شادی ہوئی ہے محمد محسن, محمد نعمان تے عمر افضل, انہاں واسطے برکت دی دعا اگے بھی کیتی ہے انشاءاللہ اور پھر کرنے ہیں. ساڈے بھائی محمد ارسلان حنیف صاحب دے والد محترم محمد حنیف چوہان صاحب پچھلے دنوں فوت ہو گئے. مینوں ادن پتہ لگیا لیکن ساڈا ادن ایک پروگرام سی جی وجہ تو حاضر خدمت نہیں ہو سکے, جنازے میں شرکت نہیں ہو سکی. انہاں واسطے دعائے مغفرت بھی کرو, اللہ انہاں دی مغفرت فرمائے اور اللہ سانو سارے کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. عرشاں والے جڑے مسلمان وفات پا گئے نے انہاں دی مغفرت فرما. اے میرے ربا جڑے ایمان والے دنیا تو جا چکے کروٹ کروٹ جنت چالا مقام عطا فرما. اے میرے ربا جڑے بیمار نے انہاں نوں صحت کاملہ عاجلہ نصیب فرما. اللہ پریشانہ دیاں ہر قسم دیاں پریشانیاں دور فرما. میرے مولا دکھیاں دے دکھ دور فرما. اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. ربا مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما. بے اولاداں نو اللہ نیک اولاد نصیب فرما. اللہ جنہ بھائیاں دی تے جنہ بیٹیاں دی شادی ہوئی ہے میرے اللہ انہاں دے گھراں وچ برکتاں نازل فرما. اللہ انہاں دے اوپر اپنی رحمتاں دا نزول فرما. اللہ جو میں سنایا ہے نہ سنے اللہ دے تے انہاں نو بھی عمل دی توفیق عطا فرما. اللہ انہاں جوڑیاں نو مثالی جوڑا بنا. اللہ انہاں دے درمیان محبت اور پیار پیدا فرما. اللہ انہاں دے دل ایک دوسرے دے نال جوڑ دے. میرے اللہ انہاں دے اتے رحمتاں برکتاں دا نزول فرما. اللہ جڑے فوت ہو گئے نے اللہ ارسلان دے پائی دے والد حنیف صاحب جڑے دنیا تو چلے گئے میرے اللہ انہاں نو اپنی رحمت نال معاف فرما. اللہ انہاں سمیت دیگر جڑے مسلمان دنیا تو چلے گئے کروٹ کروٹ جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما. اللہ سانو سارے انو نیک تے صحیح مانے مسلمان بنا. اللہ زندگی اسلام والی تے موت ایمان والی نصیب فرما. مردے ویلے ساڑیاں زبانہ تے کلمہ خیر جاری فرما. عرشاں والیا ساڑیاں التجامہ تے دعاواں قبول فرما. میرا آ کے بیان کرنا اپنی رضا واسطے قبول فرما. انہاں دا سننا اللہ قبول فرما. سن سنا کے عمل دی توفیق بھی عطا فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين. السلام.